لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وآله الطيبين الطاهرين وصحبه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. ازل تو وکھرا باپ ازل تو وکھرا رشتہ باج پیو دے جگ تے نہ بہار کوئی سایہ ماں دا بے شک ہے جنت. باپ ازل تو وکھرا ہے رشتہ باج پیو دے جگ تے بہار کوئی نہیں سایہ ماں دا بے شک ہے جنت. باج پیو دے بسدی گلزار کوئی نہیں سایہ ماں دا بے شک ہے جنت. پیو باج نہ دسے گلزار کوئی مرن باپ تے لوگ یتیم مرن باپ تے لوگ یتیم بابل باج بہار شنگار کوئی نہیں سلطانی پوچھو نبی کریم ترے باپ تے دیندا وی پیار کوئی نہیں.
تعالی دی حمد و ثنا تو بعد لا محدود درود پاک صاحب الاولاق جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اج دے پاکیزہ اور بابرکت اجتماع کے اندر عرض کیتا جائے گا کہ قرآن و حدیث کی روشنی وچ والد کا کی مقام ہے. قرآن و حدیث کی روشنی وچ باپ کی کی شان ہے. رب تعالیٰ نے دنیا تے بڑے باپ بنائے, بڑے دنیا تے باپ بھیجے. تخلیق کائنات دے انتظام دے اندر سب تو پہلی جڑی بات دیکھنے والی ہے ماں دا وجود بعد باپ دا وجود پہلے. غور کرنا تخلیق آدم پہلے ہوئی ہے, بولو باپ دا وجود پہلے ماں دا وجود بعد. علامہ محی الدین ابن عربی آپ ارشاد فرماندے نے کہ رب تعالی نے کھبی پسلی دے وچوں حضرت حوا نو کیوں پیدا کیا؟ کیونکہ کھبے پاسے بیل ہے. گل سمجھنا نہیں ہے, کھبے پاسے جا کے گل سننی ہے ذرا. کھبے پاسے بیل اور کھبی پسلی دے وچوں عورت نو پیدا کیتا. ہوں مرد عورت کی اصل ہے, عورت مرد کی اصل ہے, یہ نکھےڑا کوئی نہیں. اس واسطے رب نے فرمایا الرجال قوامون علی النساء, میں مردوں عورت پہ فقیت دیتی ہے. مردوں عورت پہ فقیت عطا کی ہے. اور قرآن پاک فرقان حمید کے اندر لفظ اب جڑا نا اب یہ ابا آخر نے, یہ والد کہتے ہیں. اجازت ہو تو قرآن پڑھا توجہ نہ. اور اب کی جمع ابا ہے, اب کی جمع جڑی وہ ابا ہے. کیوں جی صاحب اب والد نو کہتے ہیں. ہوں ذرا غور کرنا کہ قرآن وچ والد کا تذکرہ اللہ نے کیوں کیتا ہے. جی جی قرآن کے اندر اللہ کریم نے والد کا تذکرہ کیویں کیتا ہے. پروردگار نے پہلی تے بات اللہ کریم نے انبیاء سابقین دے کولو پوچھو آدم علیہ السلام باپ تے حضرت شیش بیٹا ہے, حضرت نوح علیہ السلام باپ تے کنعان بیٹا ہے, حضرت ابراہیم باپ تے اسماعیل بیٹا ہے, حضرت یعقوب باپ تے یوسف بیٹا ہے. ہر ایسے طرح چل دیا عبداللہ باپ, حضرت عبداللہ باپ بیٹا محمد, جب محمد آئے تو محمد باپ بیٹا ابراہیم. فرمایا باپ بیٹا اللہ کریم نے ارشاد فرمایا باپ تے بیٹے دا تذکرہ کر دیا ہویا اقوام عالم دے اندر پچھلیاں شریعتاں دے اندر ویکھ لو. حضرت یوسف علیہ السلام عرض کردے نے قالا یا بنیا, اے میرے ابا جان. ہاں بیٹا کی گل عرض کی یا ابا تے اے ابا جی انی رأیتو احدا عشرا کوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين. بیٹا پیو نال گل کیویں کر رہا یا باتے بولو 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 یا باتے پچھلیاں قوماں کو پوچھو ابے نو نہ اوئے نا یا باتے ابا جان
کرتے ہیں یا اباتے انی رأیتو اے میرے ابا جی میں ویکھیا بیٹا کی ویکھیا خواب دے اندر ایک چند ایک سورج ابا جی 10 ستارے مینوں سجدہ پہ کردے سن اگوں پیو دی میٹھی بولی سنو فرمایا بیٹا کالا یا بنیا اے میرے پترا جی ابا جی لا تک سس رویا کا الا اخوت کا بچیا خواب ویکھیا پراواں نوں نہ دسی بچیا خواب ویکھیا پراواں نوں نہ دسی ابا جی کی ہوے گا لوکی کہندے نے نبی جاندا نہیں نبی نو پتہ نہیں سی بغیار جو چک کے لے گیا تے یوسف علیہ السلام دے غم وچ ابا روندا کیوں رہیا چلیو قرآن تے شروع کی دسدا گیا قرآن کہندا قال یا بنی لا تبصروا اياك على اخوتك فيكيدوا لك كيدا ان الشيطان للانسان عدو قرآن تے پہلے پیا دسدا ہے قرآن تے پہلے پیا دسدا رولا کس گل دا ہے نال ہی آپ نے فرما دیتا مینوں شک پیندا یوسف لے جاؤ جم جم لے جاؤ میں آنا کدرے بے خبری وچ میرا یوسف کدرے گم نہ ہو جائے نبی تے گلاں پہلے ہی کردا رہیا پتیا نبی تے پہلے ہی گلاں کردا رہے آپ نے ارشاد فرمایا اے یوسف یعقوب علیہ السلام دا تذکرہ ہن ذرا سن حضرت ابراہیم تے اسماعیل دا تذکرہ ہن پیو کہندا فلما بلغا معه السعي قال یا بنیا انی قال یا بنیا اے میرے بیٹا میں ویکھیا بیٹا میں کی ویکھیا فل منام میں خواب دی حالت اندر انی اذبح کا فانظر ماذا ترى قال یا ابتی فعل پیو پتر دی بولی پچھلیاں والوں ویکھ لو کس طرح پیو دی بولی ہے تے پتر دی بولی ہے باپ نے فرمایا بیٹا فلما بلغ معه السعي قال یا بنیا انی ارى فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اے پتر میرا تی خواب ویکھیے تیری کی صلاح ہے ابا جی کی گل فرمایا ابا نے ابے نے آخیا میں تینوں ذبح پیا کردا سا تے پتر نے آخیا ابا جی مینوں ایک نقطہ تے دسو ذبح کر دے کیوں تو فرمایا قربانی قرب وچوں تو یار دی دید دے لائق ہو یار دی دید دے لائق ہو گیا باپ نے جڑے ویلے گل کیتی تے پتر کہن لگا قال یا ابتی فعلنا تو عمرو ستجدنی انشاءاللہ من الصابرین ابا جی ٹھل نہ کرو چھری تھلے رکھو نالے دید کرو نالے حضرات محترم ذرا توجہ کرنا باپ دا مقام میں عرض کرنا باپ عبداللہ لمبیاں گلا نہیں کرتے باپ عبداللہ آج میں پچھلیاں قوماں پھر عرض کرنا ہے باپ حضرت یوسف علیہ السلام باپ حضرت یعقوب علیہ السلام باپ حضرت یعقوب تے بیٹا یوسف علیہ السلام باپ حضرت ابراہیم تے بیٹا اسماعیل علیہ السلام زمانہ کدا زمانہ حضرت سلیمان پیغمبر دا زمانہ باپ بڑا صالح ہے پتر بھی ماڑے نکل سکتے ہیں جڑے ویلے حضرت
حضرت نوح علیہ السلام دا بیٹا کنعان لگا غرق ہون تے باپ نو پیو ہون دی حیثیت نال شفقت آئی. اللہ فرمایا نبی لب نہ کھولی یہ تیری نسل ہی نہیں یہ تیری آل ہی نہیں کدے والوں پیا کہنے تیری آل ہی نہیں انہو لیس من اہل کا یہ تواڈے وچوں ہی نہیں. پتہ لگ گیا نبی دا پتر ہوئے پیو دے آکھے نہ لگے پیو دے آکھے نہ لگے تے اللہ ڈوب دیندا ہے. باپ دا بھی مقام ہوئے آ میں تینوں دساں بیٹا شرابی تے باپ بڑا صالح نیک باپ بڑا چنگا تے حضرت سلیمان علیہ السلام دا زمانہ حضرت سلیمان علیہ السلام دا دور ہے. بیٹا شراب پیندا ہے. باپ نے کیا بیٹا شراب نہ پی شراب نہ پی. شراب کی حالت کے اندر باپ دے منہ تے تھپڑ ماریا. باپ نے کیا بیٹا شراب نہ پی. پیو دا ایک ایسا وجود ہے قدر دی دیوار تک اولاد دی سوچی سوچدا رہندا. ماں دا بھی مقام بڑا ہے. کدی غور کر کے دیکھنا باپ دی سوچ کیسی ہے باپ دا انداز کیسا ہے. اللہ اکبر. میاں صاحب فرماتے نے باپ مرن او سرو ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی. ویر مر کنڈ خالی ماما مرن محمد بخشا تے کون کریں گے رکھوالی. صلی اللہ علیہ وسلم دی بات کرد کرنا باپ نے کیا حضرت سیدنا سلیمان علیہ السلام حق اقلیم دا بادشاہ تے نبی آپ دا دور بیٹے نے شراب کی تھی. باپ کا لگا بیٹا اے کم نہ کر. شراب دے نشے دے اندر ہی باپ دے منہ تے تھپڑ ماریا. جدو باپ دے منہ تے تھپڑ وجا پیو دی اکھ نکل گئی تے ویکھیا ہوش آئی تے پیو نے پٹی بدی ہوئی ہے. پوچھا ابا تینوں کی ہویا ہے؟ کہن لگا پترا مستی وچ تو ہی چنڈ ماری ہے میری اکھ نکل گئی ہے. اس ویلے پھڑیا ٹوکا جڑا اوزار اس دور دا سی اپنا ہاتھ کٹ دیتا. کہن لگا اس ہاتھ نو نال ہی نہیں رہنا چاہیے جنہ تواڈے منہ تے چنڈ ماری ہے. آخر پیو سی کلیجا پھٹ گیا. کہن لگا پترا میری تے اکھ جڑی نکلی ہے تو کیوں ہاتھ کٹ دیتا ہے؟ عرض کیتی ابا جی اینوں رہنا نہیں چاہیے. باپ نو پھر شفقت آ گئی وہ پتر تے پھر پیار آ گیا. حالانکہ خیال آیا دوویں پیو تے پتر نے ہاتھ پھڑ لیا باپ نے اکھ پھڑ لئی. نبی دی بارگاہ وچ پہنچ گئے. جا کے کہن لگے یا نبی اللہ اے میرا پتر نے اے غلطی کیتی میں اینوں ڈکیا انہیں اسے مستی وچ مینوں چنڈ ماری. یا نبی اللہ میری اکھ نکل گئی ہے. انہیں غصے وچ آ کے اپنا ہاتھ کٹ دیتا ہے. میں پیو نو چنڈ کیوں ماری ہے؟ پیغمبر نو دعا تے ناز آ گیا. نبی نے انج کر کے ہاتھ چک دیتے اس باپ دی اکھ وچ رکھی ہاتھ نال لایا. نال لا کے عرض کیتی یا اللہ دعا دی غلطی معاف کر دے اے دا ہاتھ صحیح کر دے او دی اکھ صحیح
پروردگار دا ہاتھ صحیح کر دے، ایدی اکھ صحیح کر دے۔ مسلمان ذرا غور کر، باپ دا مقام کیے، ماں دی مقام تے بڑا ہے، ماں دی شان تے بڑی ہے، پر باپ دا مقام ہوئے۔ پیغمبر نے انج کر کے ہاتھ چکے عرض کی یا اللہ یہ کولوں بھی غلطی ہو گئی ہے، معاف کر دے۔ اللہ دی قسم اے تے پیغمبر دی گل ہے، آؤ میں تانوں مولا علی دی گل پیغمبر دی گل ہے، حت کلیم دا بادشاہ حضرت سلیمان علیہ السلام دی گل ہے، مولا علی دا دور ہے، حضرت علی المرتضی دے دور دے اندر ایک بندے نے چوری کیتی، مولا علی نے او دا ہاتھ کٹ دیتا، جڑے ویلے ہاتھ کٹیا لے کے ٹریا جاندا ہے، رستے دے اندر ایک بندہ ملیا، کہن لگا کدھروں آیا، ہاتھ کٹایا ہی، کہن لگا چوری کیتی ہے، مولا علی نے ہاتھ کٹ دیتا ہے۔ وہ کہن لگا علی نے چنگا نہیں کیتا، کہن لگا آرام نہ باؤ، زبان بند کر، کہ ایک کٹیا سو کبھی دوویں کٹ دیندا، علی تے علی کوئی بات نہیں، ایک کٹیا نے سگو دنیا تے عذاب لے لیا ہے، پتہ نہیں آخرت دی سزا کنی کو ہونی سی، چلو کوئی گل نہیں، ایک کٹیا کدی دوجا بھی کٹ دیندے، علی تے علی اونوں ناز آ گیا، ہاتھ کٹا کے بھی علی دی تعریف کردا گیا، وہ دوڑ کے مولا علی کو گیا، یا علی فلانے بندے دا ہاتھ کٹیا جے، آپ نے فرمایا انہیں چوری کیتی ہے، میں خدا دا حکم پورا کیتا ہے، حضور تہاڈی تعریف بڑی پیا کردا ہے، آپ نے فرمایا جا اونوں سد لیا، اونوں آکھی ہاتھ نال ہی لئی آوے، آیا مولا علی نے پٹی بدی ہاتھ تے، انج نال ہاتھ رکھ کے اج تے ٹانکے لگدے نے، صدقے جاواں نبی دے نوکراں تو صدقے جاواں نبی کریم علیہ الصلوۃ والسلام دے غلاماں تو جناب صوفی بشیر نشائی قادری صاحب انج مولا علی نے انج کر کے کی کیتا، پٹی اتے بدی بدن دے بعد آپ نے فرمایا آگے فرمایا لے میں پٹی بن دینا، پٹی بن دیتی، فرمایا ایتھے نہ کھولی، گھر جا کے کھولی، مولا علی نے پٹی لا کے آکھیا کی میرے اللہ میں تیرے نبی دا تیرا تابعدار ہاں، اگے بھی تیرا حکم پورا کیتا ہے، ہن بھی تیرا ہی حکم پورا کرنا وا پیا، تینوں فرق کو نہیں پینا، میں محمد دا غلام ہاں، یہ ہاتھ صحیح کر دے، کر گیا تے ہاتھ کر گیا تے ہاتھ صحیح ہو گیا۔ میرے دوست حضرت سلیمان علیہ السلام نے اکھ دا ناوے تے رکھیا، اے ہاتھ بھی نال لایا، عرض کیتی یا اللہ اے آگے نے انہاں دی اکھ بھی صحیح کر دے۔ اللہ کریم نے ارشاد فرمایا ووالد وما ولد، میں تینوں ہن والد دی گل سناواں، میں اینی گل کردا نبی کریم دا بچپن مبارک ہے، ذرا سینے تے ہاتھ رکھ کے میری گل سننا۔ حضور فرماندے نے میں پیدا ہون تو پہلو 2 مہینے میرا والد فوت ہو گیا، انج کر کے کملی والا سیاپا دے مجمع حاجی صاحب بیٹھا ہوا ہے، پتہ نہیں میری سرکار نے کنی واری او 2 مہینے کملی والا ماں دے شکم وچ آیا، باپ فوت ہو گیا، 6 سال دی عمر ہوئی، کملی والے دی ماں بھی ٹر گئی۔ ایمانداری نہ دسو پتہ نہیں کملی والا کنی واری ابے نو یاد کیتا، پتہ نہیں کنی واری ماں نو یاد کیتا۔ ایک دن صحابہ دے مجمع وچ بیٹھے ہوئے سن، نبی کریم دی آنکھاں چوں چھم چھم اتھرو جاری ہو گئے، صحابہ پوچھیا خیر میری سرکار فرمایا صحابہ سچی تانوں گل دساں، اج مینوں اما تے ابا یاد پیا ہو گئے،
اج مینوں ماں تے باپ دی یاد آئی ہے سونیا کی گل ہے میری سرکار دی حدیث پا کے میری سرکار فرمایا کاش میں عشاء دی نماز پڑھدا ہوندا تے سورت میں فاتحہ شروع کر لیندا کبھی میرا ابا مینوں آواز دیندا تنادی یا محمد کبھی میرا باپ مینوں آواز دیندا کبھی نماز دی حالت اندر میرا ابا مینوں آواز دیندا کبھی میری اما آمنہ مینوں آواز دیندی نبی کریم فرماندے نے بڑی واری مینوں ابا یاد آیا بڑی واری مینوں اما یاد آئی مسلمان تے جوانی دی بات میری سرکار نے فرمایا صحابہ جی آقا فرمایا میں کبھی کاش عشاء دی نماز نہیں پی ہوندی تے میں سورت فاتحہ شروع کر دیندا کبھی میرا ابا عبداللہ مینوں آواز ماردا کبھی میری اما آمنہ مینوں آواز ماردی صحابہ میں نماز چھڈ کے ابے دی گل سن لیندا میں نماز چھڈ کے میں اپنی ماں دی گل سن لیندا مسلمان ذرا غور کر ابے دے بارے میرے حضور دا کی حضور فرماندے نے کوئی عام نماز نہیں عام نماز نہیں آجا یارے تے نبی پہ فرماندے نے نبی دی ماں نو پوچھ لئیے حضور فرماندے نے میرا بچپن مبارک میرا بچپن میں اما کولو اجازت لئی میں ویکھیا تے انجنا میں باہر نکلیا واپس آیا تے مینوں اما نظر کوئی نہ آئی حضور فرماندے نے فوراً میرے دل وچ خیال آیا اگے تے میری ہے اگے تے میرا باپ کوئی نہیں ہن اما وی کدھرے ٹر گئی ہے حضور فرماندے نے جاما ویکھیا میری اما کونے وچ لگی ہوئی ہے میں ویکھیا میری ماں کونے وچ لگی ہے چھم چھم رو رہی ہے محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے پکیزہ لب ماں دے لباں تے لب رکھے عرض کیتی اما کیوں رونی ہے پئی اما کیوں رونی ہے پئی اج کنیا ماواں رون کنے باپ رون پتر کبھی پوچھن واسطے تیار نہیں ہوندے آ میرے دوست ذرا غور کر نبی نے پوچھا اما کیوں رو رہی ہے آپ نے عرض کی بیٹا کوئی گل نہیں اما دس تے صحیح جے اجازت دے تو میں جنت دی نعمت چک کے تیرے پیروں وچ لے آواں اما نہ رو میں تے جگ دے روندیاں نو چپ کراون آیا وا انج کر کے آمنہ نے پتر نو سینے نال لایا لا کے فرمایا بیٹا تینوں سچی گل دساں اج تیرے بچھڑے ہوئے پیو عبداللہ دی یاد آئی ہے بیٹا اج تیرے باپ دی یاد آئی ہے باپ جاون اس رو ننگا ہوئے اے باپ جاون اس رو ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی ماوا باج محمد بخشا کون کرے رکھوالی ماوا باج اے محمد بخشا کون کرے رکھوالی باپ محمد باپ محمد پتر ابراہیم باپ محمد پتر ابراہیم آخر وقت دے ویلے پتر دیا ہچکیاں پتر جان پیا دے میرے کریم آقا کول کھلوتے ہوئے حضور دی اکھاں وچوں چھم چھم اتھرو جاری نے تانوں اے وی گل دس دیا محمد دے ایس پٹ تے حسین ایس پٹ تے ابراہیم جبریل اج سامنے کھلوتا ہوا ہے میری سرکار فرمایا اج حیران کیوں ہے عرض کیتی آقا لال دو نے انہاں دعاں وچ ایک دے کھڑن دا حکم ہو گیا کملی والے میں سوچی پیا ایک تیرا جگر ایک زہرا دا جگر سونے میں کدا جگر کھڑا میری سرکار نے فرمایا
پتر ہی لے جا گود ہوے محمد دی باپ ہوے محمد تے پتر ہوے ابراہیم باپ ہوے محمد تے پتر ہوے ابراہیم میری سرکار فرمانے جڑے ویلے میرے پتر دے دم نکلن لگے ہچکی پردہ پیا محمد دی اکھاں تو چم چم آنسو جاری نے کول عبد الرحمان بن عوف کھڑے سن عرض کیتی آقا لوکاں نوں تے کہندے ہو رویا نہ کرو اج کیوں اکھاں چوں اتھرو پہ نکل دے فرمایا پیو پتر دا معاملہ میں کوئی رولا تے نہیں پاوندا پیا میری اکھاں وچوں آنسو اس واسطے نے اللہ دی قسم راوی لکھدا جدوں بھی حسین آوندے سن نبی لبا تے لب رکھ کے کہندے نے پترا تیرے تو میں اپنا پتر قربان کیتا بیٹا تیرے تو میں اپنا پتر قربان کیتا ہوا ایک دن حسین نہ رہ سکے نکی جی عمر بچپن دا رنگ جب نانے کو بار بار سنیا حضور فرماندے نے بیٹا تیرے تو میں اپنا پتر قربان کیتا ہے نہ رہ سکے نانے دا لب تے لب رکھ کے عرض کیتی ابا جی تساں تے ایک قربان کیتا وقت آن تے دیو میں ڈگدے بھی ویکھاں گا میں تڑپدے بھی ویکھاں گا نانا جی جن کلو دے سٹ دیواں گا کوئی بات نہیں تساں تے ایک طرف دا ویکھیا میں کتر تڑپدے ویکھاں گا حتیٰ کہ آپ بھی تڑپدا میوے دی لوک تے ٹر جاؤ ایسے ایک بات ہے کوئی فکر نہ کرو باپ محمد ہوئے پتر بولو پتر ابراہیم ہوئے مرن پتر تے مرن پتر تے ایک کمرہ ٹوٹ دیا آکھن لوگ سیانے درد بچوڑا وہی جانے جس نو لگے جانے عام تے بندہ کوئی سمجھدا نہیں میری سرکار نے فرمایا باپ دے اگے نہ ٹرو باپ اگے بولو باپ چل رہا پتر نو حکم اگے نہ ٹرے فرمایا باپ اگر بیٹھا ہے تو بیٹا اٹھ کے کھڑا ہو جائے اجازت ہوئے قرآن عرض کر دینا حضرت یعقوب علیہ السلام آئے حضرت یوسف بیٹھے رہے اللہ نے وہی بھیجی اللہ نے وہی بھیجی یوسف اٹھے نہیں ہو جانا یوسف تیرے کو اٹھیا نہیں جانا تیرا باپ آیا سن نبی کریم ایک دن موج وچ آئے میرے اور تے آقا نے ارشاد فرمایا صحابہ سن باپ دی شان سبحان اللہ سن باپ دی شان شانہ والا پیو عظمت والا باپ باپ دی شان کوئی کٹ نہیں نبی کریم ایک دن موج وچ آئے حدیث دی روایت کون کرتے ہیں حضرت ابو دردہ رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں ایک دن حضور موج وچ آئے فرمان لگے صحابہ بہشت دا درمیانی دروازہ دیکھنا کی آخیا بہشت دا درمیانی دروازہ بہشت دا درمیانی دروازہ ویکھنا جی آقا ویکھنا فرمایا جاؤ اپنے اپنے گھراں نوں ٹر جاؤ جاؤ اپنے اپنے کچھ بولو جاؤ جاؤ اپنے گھراں نوں کسے صحابی نے نبی نے اطراحت نہیں کیتا کتھے جنت کتھے جنت دا وچکار لاگو ہوا کملی والا بیٹھا زمین تے یہ گلاں کیڑیاں میں کر دے کسے اعتراض نہیں کیتا کسے سوال نہیں کیتا انہاں نوں پتہ سی نبی ہوندا ہی ہوے جڑا بیٹھا شفیو بیٹھا
حضرت جعفر بن طالب جب انہوں کے دونوں بازو کٹے گئے، دونوں بازو کٹے گئے، نبی زمین پہ بیٹھے، آپ تھلو آواز پہ دینے وعلیکم السلام وعلیکم السلام، تریا باری نبی نے فرمایا وعلیکم السلام۔ صحابہ نے پوچھا کملی والے آیا کون گیا کون سونے کنوں سلام دا جواب دے رہے ہو؟ آپ نے فرمایا جعفر بن ابی طالب جدے بازو دونوں کٹے گئے سن، اج فرشتیاں دی ڈار وچ جاندا پیا، انہیں اتوں مینوں سلام کیا، میں محمد تھلے انہیں سلام کیا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نو کسے صحابی سوال نہیں کیتا، آقا بیٹھے تے فرش تے ہو، خبر عرش دی دے رہے ہو، فرمایا صحابہ جی آقا، فرمایا کسے بہشت دا درمیانی دروازہ دیکھنے، سبرا نے کیا کملی والے آ دیکھنے، آپ نے فرمایا اپنے اپنے گھراں نوں ٹر جاؤ، کملی والے گھراں وچ درمیانی دروازے بہشت دے کتنے نے؟ آپ نے فرمایا اپنے باپ دے چہرے دی زیارت کر لو، یہ بہشت دے درمیانی دروازیاں وچوں ایک دروازہ ہے، فرمایا ہن تہاڈی مرضی ہے ضائع کر لیا جے تہاڈی مرضی ہے حفاظت کرو، فرمایا میں تواڈے تے چھوڑ دینا، تواڈی مرضی ہے ضائع کر دینا، تواڈی مرضی ہے حفاظت کر لینا، توجہ کرنا۔ ہن فرمایا باپ دا یار ہوے او دا بھی حیا کر، باپ دا دوست ہوے او دا بھی حیا کر، باپ دا سجن ہوے او دا بھی حیا کر۔ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ جا رہے نے، آپ نے ویکھیا ایک آدمی نو سوار کیتا اپنے نال، سوار کیتا، سوار کرن دے بعد اپنی پگ لا کے او دے سر تے رکھ دیتی، کسے پوچھیا عبداللہ اج کیوں پہ کر دے ہو؟ فرمایا اے میرے ابے عمر خطاب دا یار، میں اج محمد عربی دی سنت ادا کیا کرنا، فرمایا باپ دے یار نال حسن سلوک کرنا۔ اما ایسا صدیقہ فرمانیاں نے میں ایک دن ویکھیا کوئی ڈیڑھ دی مائی آئی جو حضور دے کول بیٹھے جو بیٹھے گلا ہی کری جان، وہ ٹر گئی تو میں بڑے آرام نال پوچھا سونے کون سی بی جہد اج آرام نال گلی پیش؟ فرمایا ایسا تین نہیں پتا؟ نہیں آخر مجھے تو نہیں پتا، فرمایا یہ خدیجہ کی سہیلی تھی، حضور نے صلاۃ و سلام نے فرمایا یہ خدیجہ کی سہیلی تھی، حضور نے چنگی روٹی پکانی نہ تو خدیجہ دے سہیلیاں والی روٹی پہلو کرنی، یہ حضور دا اسوہ مبارک سی، میرے اور تواڈے آقا دی سیرت طیبہ باب ہے، آپ نے چاہے جائے کہ پھر باپ ہوے جنم دین والا باپ ہوے، ہاں جی وہ اگر باپ نہ ہوندا تو ماں کون پوچھتا؟ ٹھیک ہے شک کوئی نہیں، ماں ہے شفقت جنت دی، یہ شک کوئی نہیں، کہ باپ دے بغیر بھی، باپ دے بغیر بھی۔ میں ایک جگہ تے جلسے تے گیا تو ایک بندہ کہنے لگا تہاڈیاں کیسٹاں سن سن کے ابے والے جاندا ہی کوئی نہیں، میں کی گل ہے؟ وہ کہنے لگا کدی ابا بھی کڈ چھڑو، وہ کہنے لگا جنیاں تہاڈیاں ماواں دیاں کیسٹاں سندا ہے نا جڑا بھی کوئی وہ ماں کے ہاتھ بن کے کھلوتا تے ابے اگے آنے کڈدا ابے نمانے نے بھی پیش کر یہ کیوں نمانا کر کے تر چڑیا جی؟ اج میرے دوستوں میں ابے کے بارے عرض کرنا، میری سرکار نے فرمایا ہر جرم ہر آپ زانی ہوے گا، گناہگار ہوے گا، چور چکا ہوے گا، قیامت نو معافی مل جائے گی، جڑا پیو نو اکھاں کڈ کے ویکھن والا ہوئے گا۔ میرے مصطفیٰ نے فرمایا اللہ کریم نے
والدین بھی چاہیے کہ شفقت ہاتھ رکھن ہر ویلے تڑو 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 نہ لگے رہن. باپ کا بھی حق بنتا ہے. میں ایک بزرگوں کا قول پڑھیا وہ فرماندے نے وہ اپنے پتر نو کوئی کام نہیں سنا کسی نو کہہ لیں سن. کسی پوچھا حضور کو بچے لگے پھرتے ہیں یہاں کیوں نہیں کہتے؟ فرمان لگے گل باپ دا حکم جہا نا وہ فرض ہوتا ہے کہ بچہ میں نہ کہے نا فرمانی کر کے تے خدا دی عذاب نہ آ جان. میں یہاں اس واسطے میں اس واسطے نہیں آتا لوگوں کہہ لینا. میں پھر بھی پاویں جس طرح ماں پیو تو میرا دل کرتا میری اولاد جنت میں میری اولاد میری نا فرمانی کر کے کدھر جنت نہ ٹر جائے تو میں ادھر بھی ڈرنا وا چل یہاں نہیں آتا انہوں آخ لینا. مسلمان باپ کا وجود ایسا ہی ہے. باپ کا وجود کیسا ہے؟ حضرات محترمہ ذرا سن میرے کو حضرت جابر بن عبداللہ حضور دے صحابی ہوئے نے فرماتے نے میدان احد وچ میرا ابا جام شہادت نوش کر گیا. ابے دے سر تے کرلا بڑا سی. ابے دے سر تے بولو بولو ابے دے سر تے. اچھا جی قرضہ چاڑھن دے بھی طریقے نے نا. حضور فرماتے نے سب تو مظلوم آدمی وہ ہوئے گا جڑا مقروض ہو کے مرے گا. بولو بولو. حضور نے فرمایا شہادت کا درجہ بڑا اچھا ہے. قرضہ چکن لگے تو بے ساتھ کریا کرو. شہادت کا درجہ بڑا اچھا ہے. جی آ گئے. شہادت کا درجہ بڑا اچھا ہے اسلام اندر. لیکن میری سرکار نے فرمایا قرضہ شہید نے نہیں معاف. قرضہ شہید نے حضور جدو بھی کسی جنازے کی جانے ہیں پہلے پوچھتے سن یہ سر سے قرضہ تو نہیں. کملی والا خود ادا کر دینا. حضرت جابر دے بیٹے عبداللہ کہتے ہیں جڑے ویلے آپ کہتے ہیں میرے ابا جی احد دے میدان میں جام شہادت نوش کر گئے تو میرے باپ دے سر تے قرضہ بڑا سی. کھجیاں دا موسم آیا کھجوراں دا عرب وچ کھجوراں ہی ہوندیاں ہاں. خرید واسطے کھجوراں دا موسم آیا تے آپ کہندے نے میں دور کوئی ٹر گیا. عرض کیتی آقا کھجورا دا موسم آیا تو میرے ابا جی احد میدان میں شہید ہوئے تے قرضہ بڑا ہے. کملی والے میں ساری زندگی کماتا رہا پیو دا قرضہ نہیں لتھنا. سونے جی شفقت کرے تو تسی لا نہ دو. میرے اور تے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم عرض کی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم قاضے قرضہ لا دے. حضور فرمایا کیوں قرضہ لانے؟ عرض کی آقا تسی آ جاؤ نا. دیکھو صحابی دا عقیدہ کدا سونا سی. کملی والے کھجورا تو تمہیں بہا چھڑا گا نا. کملی والے محبوب کھجورا تے تمہیں بہا چھڑا گا نا. تو سونے قرضے والے سڈ لاں گا. کھجورا تے حضور بیٹھ گئے تے قرضے والے آ گئے. ایک بھی آیا وہ بھی لے کے ٹر گیا. دوجا بھی آیا وہ بھی لے کے ٹر گیا. نبی کریم نے فرمایا اگر تہاڈا باپ مقروض ہوئے اولاد دا حق بنتا باپ دے سر تو قرضہ لا دے. اگر اور زیادہ کم کرنا چاہتا ہے تے فوت شدہ باپ دے نام دا حج کر لوے. فرمایا وہ دے نام دے نفل پڑھ لوے. وہ دے نام دا صدقہ خیرات کر دے. فرمایا اگر باپ دا وجود نہ ہوندا تے تو دنیا تے کیویں آ جائے. اگر باپ کا وجود نہ ہوتا تو تیرے دنیا پہ آن تک کیسے سبب؟ ماں بھی شان علیحدہ ہے. بولو بولو ماں بھی شان علیحدہ. لیکن باپ دے بارے حضرت عبداللہ بن جابر رضی اللہ تعالی عنہ عرض کرتے ہیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم
کھجیاں آ گئی نے تو مہربانی کرو ہاں حضور علیہ الصلوۃ والسلام جا کے بیٹھ گئے تول دے گئے بولے بولے پیو تو آیا نا ترس پتر میرا ابا مقروض ہے تو دل میں سوچا میں کمائی کرتا رہا تو میری کمائی نال تے قرضہ لینا نہیں تے جڑا جگ کے سر تو قرضہ لان آیا میں انہوں محبوب نو کروڑ نہ پا قرضہ بھی لپ جائے گا تے کم بھی بن جائے گا. آپ فرماتے نے میں نبی کریم علیہ الصلوۃ والسلام نو بلا لیا سرکار نہ اتنے انج کر کے نا ڈھیر دے کول حضور بہ رہے میرے آقا دی کیسی شان ہے آپ نے فرمایا انہوں تول تول کے دیتی جڑے ویلے تول تول کے دیتے گئے سیادی فرماتا قسم ربے ذل جلال دی میرے ابے دا قرضہ بھی لتھ گیا جا میں دھیان مار کے دیکھیا تے کھجوراں بھی ہونیاں ہی نہیں جنیاں رکھیاں جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی شان تو قربان جاواں. حضرات محترم نبی کریم نے فرمایا حسن سلوک کرنا ہو کہ پیو دے یاراں کو گیا. حضرت ابو درداء رضی اللہ تعالی فرماندے ہیں میں بڑا دور دا سفر کر کے اپنے ابے دے یار دا پتہ لین گیا بڑے بیمار سن. حضرت ابو درداء فرمانے نے میں پتہ لین واسطے گیا کہ انہاں آخیا یار نہ سفر کیتا ہی کہن لگے نہ تیرے واسطے سفر نہیں کیتا میں تے نبی کریم دی حدیث پہ عمل کیتا ہے. انہیں آخیا کیویں کہ حضور نے فرمایا جڑا پیو دا یار ہوئے سبحان اللہ سبحان اللہ. حضرت سیدنا عمر فاروق فرماندے نے میں حضور دے دروازے دے اگے کھڑا تھا ایک نوجوان تاں ماردا روندا آیا تے میں انہوں آخیا کی ہو یہ کیوں ایڈا زردہ ہوئے ہیں اس کیا عمر فاروق گناہ یہ کر بیٹھا معافی ہو ہی نہیں سکتی ہوں میں کی کرا گناہ یہ کر بیٹھا معافی نہیں ہون لگی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دے کول پھر رک گئے عرض کی آقا ایک نوجوان آیا ہے جو گناہ بڑے کر بیٹھا ہے اور یقین جانا میرے کملی والے نے ارشاد فرمایا ماں پیو دی نافرمانی کبیرہ گناہ میں گناہ بات نہیں گئے فرمایا کبیرہ گناہوں کے بچوں گناہ ہے جڑی ماں پیو دی نافرمانی ہے. اگر باپ کہندا ہے شریعت انہوں کہندی ہے ادب نال پوچھ لے بولو. حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ ارشاد فرماندے نے کہ میں حرم شریف دے وچ ساں کہ حرم دے حجریاں دے اندر ایک بچہ روے پیا بڑا اچھی اچھی روے پیا. میں وہ دے قریب کس طرح ہویا کہ مینوں خواب آئی مالک بن دینار جی مولا فرمایا حرم دے حجرے دے اندر ایک نوجوان روندا ہی پیا وہ گل سن. آپ فرماتے نے میں جڑے ویلے جناب اٹھیا حرم دے حجرے دے اندر گیا میں بچے دے سامنے ہویا تے فوری طور پہ وہ بچہ بول کے کہندا مالک دینار اے تے گل جڑی تو دسن آیا مینوں 5 سال ہو گئے نے سارے پہ دس دے نے میرا علاج کوئی نہیں کردا پیا. حضرت مالک بن دینار نے پوچھا ہویا کیا انہیں آخیا ابے نو چنڈ ماری وہ اگلے دند نکل گئے نے تے میں ادو دا رونا وا اللہ مینوں معاف نہیں کردا. جنی باری میں کعبے آیا میرے کن وچ آواز آئی ہے میری رحمت وچ تیرے واسطے حصہ کوئی نہیں.
کرے گا میری بخشش کا حصہ تیری بخشش کے دور تو کوئی نہیں. مالک بن دینار کہندے نے مینوں بھی اے یاد ہوئے انہیں آخیا سرکار اگے 5 سال گزر گئے نے اس آڈر تے میں دیکھنا وا مالک بن دینار جے مہربانی کرنی اس سال میرا ابا حج تے آن لگے فلاں قبیلے وچ فلانی جگہ پہ آئے گا. حضرت مالک بن دینار نو بچہ ہاتھ بن کے کہندے تو اللہ دا ولی ہے میرے پیو دا ترلا مار جو میرا اللہ راضی ہے. حضرت مالک بن دینار فرماندے نے میں وہی نشاندہی دے مطابق میں وہ کول پہنچیا دیکھا تو غلاف کعبہ دے نال نے دند پھڑے ہوئے نے تے روندا پیا. مالک بن دینار دے کول کے کہن لگے بابا بزرگا اے دنداں نو لے کے سفارش کیا کرنا رب اگے مینو دس تے صحیح ہوگا بھی پتا کی جنوں 5 سال ہو گئے نے اندر وڑ کے روندا پھر پیو دا خون کھولیا کہن لگا میرے مالکا میں تیری بارگاہ میں عریضہ پیش کرنا میں معاف کرنا. ہاتھ پہ بھی چو آواز آئی وہ حجرے چ رون والے پیو راضی ہو گیا حجرے چ بیٹھ کے رونے والے میں بھی راضی ہو گیا تو تیرا باپ بھی. اور میرے مصطفیٰ کی حدیث ہے حضور فرماتے نے باپ دی رضا اللہ دی رضا. بولو بولو باپ دی رضا اچھی بولو باپ دی رضا اللہ دی رضا ہے. فرمایا باپ دی نافرمانی اللہ دی نافرمانی ہے شان کوئی کت نہیں. اچھا مالک بن دینار کہتے ہیں میں اجرے میں پہنچیا تے بچے نے انج پیچھوں ویکھیا کہنے لگا مالک بن دینار راضی نامہ ہو گیا ہے. انہیں آخیا یار راضی نامہ ہو گیا. بابا جی مالک بن دینار دے اگے ہاتھ بن کے نوجوان کہنے لگا اگے بھی تو مہربانی کرائی ہے ہن میری بھی ایک من لے. عرض کی حضور میرے گل وچ رسی پا لو رسی پا کے جتھے میرا پیو حرم وچ کھلوتا ہوئے مینوں درو کے پیروں وچ لے چلو تے میں جا کے کھاواں گا ابا راضی ہوئے یا کہ نہیں ہوئے. مالک بن دینار فرماندے نے میں گل تے رسی پا لی میں کہ تیری تمنا یہ بھی نہ رہ جائے تیری تمنا یہ بھی نہ رہ جائے. میں گل میں رسی پائی رسی پا کے تروندا تروندا پیو دے پیروں چ لے گیا. اجے پتر پیو دے پیروں وچ نہیں پہنچیا پیو دا فقط والا کلیجہ پھٹ گیا. دوروں ویکھ کے دوڑ کے پتر دے گل لگ گیا. عرض کیتی پتر کیا کرنا پیا عرض کیتی ابا اگلے عذاب نہ لو دکھ لے اتنی اگلا کتنا سخت عذاب ہوگا. حضرات محترم خدا را کچھ سوچو ماپیاں نے بھی کوئی آس چاہیے. شریعت حکم دینی ہے بار بار ایک گل تے تکرار نہ کرو. ماپیاں نے حکم ہے بار بار ایک بات تے تکرار نہ کرو. ہو سکتا بچہ بجائے ادب کے بےدبی چلا جائے. فرمایا کرنی ہے تو شفقت کا رنگ کرو محبت نال جی لیتا آ میرا چن جڑے شریعت نے لفظ قائم کیتے ہیں ابیا بھی چاہیے آ میرا چن آ میرا لال آ میرا ہیرا محبت نال ادب نال پیش آؤ. اور جنہ لوگوں کے ماں پیو ناراض نے جا کے قدموں پھڑ کے معافی طلب کرو یا اللہ معافی عطا کر. اج